چاچے بابے کن گئے؟ میرے چاچے بابے موجود ہیں؟ چوپن پچھلے جیونی او حلالی سدا دہکدار نہیں جہند دل علی دی بلا کوئی برابر تو کمی کھڑے بل حرامی جو ہوئیو او دلا کوئی او یا علی او شالہ مومن جیونی تے شالہ دشمن مرنی مجلس تے ماتم رکیں دا بدائے تو جو مجلس تے ماتم رکیں دا بدائے تو جو مجلس تے ماتم رکیں دا بدائے یاد رکھ تو خدا تو رنجیں دا بدائے خواب جنت دے بیٹھے خواب جلت دے ویکھے خواب جلت دے ویکھے تا خوش خبری ہے او تھا علی دے مخالف دی جا کوئی تذیر تو اسرا لتھا زین تو آسرا